دو شیر میں نے پڑھنے نے تیجا نہیں پڑھیا ہوں دو شیر پڑھنے نے حسین بادشاہ کی ولادت کے حوالے نال تے دو شیر میاں صاحب کی حاضری مکمل پرچیاں میری جیب نے فرمائش والی ہیں وقت تقاضا ہے خدا ہک خدا دا کوئی جواب کائے نہیں نبی رحمت نبی دی رحمت دا حساب کائے نہیں ظفر کشمیری صاحب توجہ کرنی ہے خدا ہک خدا دا کوئی ہسنا سنت کے مطابق ہوئے خدا ہک خدا دا کوئی جواب کوئی نہیں نبی رحمت نبی دی رحمت دا حساب کوئی نہیں میں دنیا شفقت پھر پہ آیا حسین جی ہاں نواب کوئی نہیں حسین جی ہاں حسین جی ہاں حسین جی ہاں حسین جی ہاں نواب کہہ نے لب حسین بے نبی چمے دے جبریل یا کے جھولا جھلے دے صرف دو شیر پڑھنے نے لب حسین دے نبی چمے دے جبریل یا کے جھولا جھلے دے جبریل یا کے جھولا جھلے دے حسین جمے آئے کائنات وس پئی حسین جمے آئے حسین جمے آئے جی خوشی تو ہوندی تے سبحان اللہ ہاتھ کھڑا کر کے آتے حسین دے جمن دی خوشی کیونکہ ترے شعبان المعظم نو مولا حسین دی ولادت تا دن ہے تے اجے شعبان شعبان المعظم ختم نہیں ہویا ماشاءاللہ بندے نعرے مار رہے ہیں لیکن میری حاضری تیزی نال ہو رہی ہے حسین جمے آئے کائنات وس پئی اللہ دی رحمت دی برسات وس پئی نبی علی کو مبارک دیندا ہے جبریل آ کے جھولا جھلیندا ہے جو چاہوے خدا دی مرضی جو چاہوے خدا دی مرضی جبریل آیا ہے بن کے درزی جبریل آیا ہے بن کے درزی بادشاہ بھی آ جھاڑ دیندا ہے بادشاہ بھی بادشاہ بھی ان چکسی جگ جڑا ہے دردی ہے درد بچیاں دی ہر دم تعظیم کرے سی جڑا بنیا منگتا پنج تن دا پنج تن دا پنج تن دا جنوں اللہ نے ہاتھ دیا پنج گلاں دتیاں نے او پنج تن نو خراج تحسین پیش کرے پنج تن دا جڑا بنیا منگتا پنج تن دا اونوں رب عظیم کرے سی حاکم نبی علی نو من کے اچو اونوں رب تسلیم کرے سی جڑی جنت دا تو مان کرے لے او علی تقسیم کرے سی او علی تقسیم کرے سی او علی تقسیم کرے علی دے گھر دا وڈا احترام علی دے گھر دا وڈا احترام بڑی بات ہے علی دے گھر دا بڑا احترام علی دے گھر دا بڑا احترام فرشتے آندے نے صبح و شام نبی جنا کو موڈیاں تے چیندا ہے نبی جنا کو موڈیاں تے چیندا ہے جبریل آ کے جھولا ایکو شیر باقی ہاں ہاں ایکو شیر خیال رکھنا خیال رکھنا خیال رکھنا خیال رکھنا علی کے دشمن کئی لبادوں میں ڈر رہے ہیں ہے بغض حیدر کی آگ ایسی جہاں منافق ہیں جل رہے ہیں علی کا کھا کر علی کو بھوکے
اے تیری فطرت مگر نہ ملنا تمہارے جیسے کروڑوں کتے علی کے لنگر پہ پل رہے ہیں علی کے لنگر. میں مولا صدیق پڑھیا گھبرا کیوں گئے ہو؟ اچھا سبحان اللہ آنکھو علی دے نام دے سبحان اللہ اچھا آنکھو. جو بڑا سونا جا شعر ہے پکی گل خدا بے نیاز سارا جہاں حسین دی نیاز. واہ واہ پکی گل سچی گل خدا بے نیاز سارا جہاں حسین دی نیاز. نبی جنا دے اللہ اللہ حق وچ بلیندا ہے جبرین آ کے جو اے خوشی ہے. اسا ساری عمر کسی دنیا داراں دے قصیدے نہیں پڑھے یا آل رسول دے پڑھے نے یا صحاب رسول دے پڑھے نے یا نبی پاک دے پڑھے نے. آخری مقتہ تعارفی مقتہ جی. ہاں شفقتی گھر دی نوکری کریں دے علی دے پتراں دیاں جتیاں چمیں دے علی دے پتراں علی دے پتراں علی دے پتراں دیاں جتیاں چمیں دے خود نبی سائیں انعام دیں دے جبریل آ کے جھولا جھولیں دے.